جھوکاں دی ساری عوام نوں میری طرفوں السلام علیکم۔ اور اپنے استاد محترم مہر ظفر عباس ثمر پروانہ صاحب اور اپنے دادا استاد عبداللطیف شدائی صاحب، انہاں توں اجازت لیندے ہوئے۔ ثمر تقسیم تے خوش ہاں جیویں ذات جلی جانے۔ ثمر تقسیم تے خوش ہاں جیویں ذات جلی جانے، مناسب رزق جانے تے میرا مرشد سخی جانے۔ نہ ڈر ہے مینوں دوزخ دا، نہ ہے کائی فکر جنت دی، میرا جنت دا گھر جانے، حسین ابن علی جانے۔ صدام ہر دی آساں پجیندا علی اے، دشمن نوں شربت پیویندا علی اے۔ صدام ہر دی آساں پجیندا علی اے، دشمن نوں شربت پیویندا علی اے۔ خدا لم یزل ہر دا روزی رساں اے، مگر رزق سارا ونڈیندا علی اے۔ کہ انجے اپنے آپ نوں شیر بنینا ایں، در اصل توں ماسیاں جوگا ایں۔ بہت شکریہ، بہت شکریہ۔ کہ انجے اپنے آپ نوں شیر بنینا ایں، در اصل توں ماسیاں جوگا ایں۔ گھروں دے کے سجن وساونے اوکھے، توں فقط دلاسیاں جوگا ایں۔ اور گل پاؤند صدام کٹھالیاں وچ، اجے کداں کوئی پاسیاں جوگا ایں۔ کوکاں کہیں دیاں سن کے ہسدا ہائیں، اج بچیا ہی ہاسیاں جوگا ایں۔ بہت شکریہ۔ میرے واسطے بہت اعزاز، میرے دادا استاد لطیف شدائی صاحب، انہاں دے حکم تے دوبارہ کہ انجے اپنے آپ نوں شیر بنینا ایں، در اصل توں ماسیاں جوگا ایں۔ گھروں دے کے سجن وساونے اوکھے، توں فقط دلاسیاں جوگا ایں۔ اور گل پاؤند صدام کٹھالیاں وچ، اجے کداں کوئی پاسیاں جوگا ایں۔ کوکاں کہیں دیاں سن کے ہسدا ہائیں، اج بچیا ہی ہاسیاں جوگا ایں۔ اور انجے ناں دا مسلم بنیا وتنا ایں، تیرا اندری جدن کراڑ اے۔ انجے ناں دا مسلم بنیا وتنا ایں، تیرا اندری جدن کراڑ اے۔ نیتاں ہوون صاف تاں بالآخر ڈھا لیندن لوگ پہاڑ اے۔ اور بھائیوال صدام ایں بلدی دا، توں تاں لینا ایں پھردے تاڑ اے۔ میرا مانگا کیریاں بندیاں نوں نہ پیراں ہیٹھ لتاڑ اے۔ کہ بیلی رلے ہوئے ویکھ کے غیراں وچ بن ویندا ہے منظر جنگ دا۔ بیلی رلے ہوئے ویکھ کے غیراں وچ بن ویندا ہے منظر جنگ دا۔ جیہڑا لگدا نیت دا صاف نہ ہووے، فائدہ کوئی نوں اس دے سنگ دا۔ اور ہر بشر صدام ای پھردیاں دا، ناں لیندا ای کون کلنگ دا۔ نہیں کیتی سی بھاویں کوہ چھڈیا ای، دھن جگرا ویکھ ملنگ دا۔ کہ رتیں انج وی ہین صدام ہنڈھائیاں، جو میری دیندے لوگ مثال ہن۔ رتیں انج وی ہین صدام ہنڈھائیاں، میری دیندے لوگ مثال ہن۔ ہا وسدی رت اچ ہر کوئی بیلی، میرے سجن وی میرے نال ہن۔ اور سر ہن ودی لگدی اے سجناں دی، او بختاں تائیں بھائیوال ہن۔ کوئی پچھے تاں ایہو کجھ آکھ چھڑینا، میرے اپنے غلط خیال ہن۔ اور رہی کائی نہ آسنگ رلکن دی، کھا انج کمزوریاں گئیاں۔ ہاسے جھٹدے بخت دے نشیاں وچ، ترٹ یکدم ڈوریاں گئیاں۔ اور تیرا کدے گیا لوڑ توں باہیں تے سمنا، مڑ کدے او لوریاں گئیاں۔ دکھ انج دا آن صدام نوایا، بن دل اچ موریاں گئیاں۔ آخری شعر کہ بھاویں اندروں جگر پرون ہو جاون، بت مڑ وی ہسدے ہوون۔ ویکھے کوئی نہ بیلی نفرت دے، جداں تیر پئے کسدے ہوون۔ اور او کدن صدام ناں کڈھدے، جیہڑے پڑ چوں نسدے ہوون، اساں اجڑے وتیے کوئی گل نہیں، شالا لگدے وسدے ہوون۔